الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير أما بعد فإن أحسن الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللہ رحیم و کریم کی حمد و ثنا جناب رسول رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات بابرکات پہ درود و سلام لا انتہا، جناب آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مقدس کے بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کے مقدس صحابہ کی مقدس جماعت پر بھی اللہ کی کروڑوں رحمتیں نازل ہوں۔ محترم، سورہ تحریم کی ایک آیت کریمہ کی میں نے تلاوت کی ہے جس کا مفہوم پیش خدمت ہے، اے ایمان والو تم اللہ کے سامنے سچی توبہ کرو۔ ممکن ہے کہ تمہارا رب تمہارے گناہ دور کر دے اور تمہیں ایسی جنتوں میں پہنچا دے جن کے نیچے نہریں جاری ہیں۔ جس دن اللہ تعالی نبی کو اور ان ایمانداروں کو جو ان کے ساتھ ایمان لائے رسوا نہ کرے گا اور ان کی روشنی ان کے سامنے اور ان کے دائیں دوڑ رہی ہوگی اور یہ دعائیں کر رہے ہوں گے کہ اے ہمارے رب ہمیں نور عطا فرما اور ہمیں بخش دے، یقیناً تو ہر چیز پر قادر ہے۔ اس آیت کریمہ میں اللہ تعالیٰ نے توبہ کی طرف توجہ دلائی ہے اور توبہ کرنے والوں کے لیے اجر عظیم کا وعدہ فرمایا ہے۔ توبہ کے معنی ہیں گناہوں سے باز رہنا اور
توبہ کے آداب میں سے ہے کہ کیے ہوئے گناہوں پر شرمندگی کا اظہار کرنا اور آئندہ گناہ نہ کرنے کا پختہ اور مصمم ارادہ کرنا۔ اگر کسی بندے کا حق دبایا ہوا ہے تو اس کا حق بھی ادا کرنے کا پورا پختہ ارادہ فرمانا۔ علماء کہتے ہیں کہ توبہ چھ چیزیں ضروری ہیں توبہ کے لیے۔ پہلی چیز یہ ہے کہ گناہ پر شرمندہ ہونا، دوسری چیز یہ ہے کہ اگر کوئی فرض چھوٹ گیا ہے تو اس کا ادا کرنا، تیسری چیز یہ ہے کہ اگر کسی مظلوم کا حق دبایا ہوا ہے تو اس حق کو ادا کرنا، نمبر 4 اگر کسی سے جھگڑا ہوا ہے، دوران جھگڑا اس سے زیادتی کی ہے تو اس کی معافی طلب کرنا، نمبر 5 اور آئندہ کے لیے پختہ ارادہ کرنا کہ اب گناہ نہیں کروں گا، نمبر 6 اللہ کی عبادت میں اپنے جسم کو تھکانا۔ کتاب و سنت میں توبہ کی بڑی فضیلت آئی ہے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں توبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ اے ایمان والو، تم سب اللہ کی طرف متوجہ ہو کر اپنے گناہوں کی معافی چاہو اور توبہ کر لو تاکہ تم نجات پا لو۔ ایک اور مقام پر اللہ تعالیٰ خوشخبری دیتے ہیں توبہ کرنے والوں کو۔ فرمایا التائبون، توبہ کرنے والے۔ فرمایا وہ کون ہے؟ ان کی دوسری صفت ہے الحامدون، اللہ کی حمد کرنے والے، السائحون، روزے رکھنے والے، الراکعون، رکوع کرنے والے، الساجدون، سجدے کرنے والے، العامرون بالمعروف، اور نیکی کا حکم کرنے والے، والناہون عن المنکر، اور برائی سے منع کرنے والے، والحافظون لحدود اللہ، اور اللہ کی حدوں کی حفاظت کرنے والے۔ فرمایا محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن میں یہ صفات پائی جائیں انہیں جنت کی خوشخبری دے دیجیے۔ پھر گنے اب تائبون، توبہ کرنے والے۔ توبہ کب کرتے ہیں؟ وہ تنہائی میں اللہ سے رابطہ کرتے ہیں، تنہائی میں ذکر کرتے ہیں اللہ کا، اور کیا کہتے ہیں؟ کہتے ہیں ربنا اغفر لنا ذنوبنا۔ بیٹھے ہوئے اکیلے، دوسرا کوئی نہیں، او بندہ تے اللہ دا بندہ بیٹھے تے اللہ نال تعلق پیدا کر کے کی کہندا ربنا اغفر لنا ذنوبنا، اللہ میں گناہ بھی کلیاں کردا رہیا، اللہ تو توفیق عطا فرمائی، میں تیری بارگاہ دے اندر آ گیا۔ لوگ ستے ہوئے نے، اللہ تو بھی جاگ رہے ہیں، تیرے ڈر تو میں بھی جاگ کے تیری بارگاہ دے اندر آ گیا۔ ربنا اغفر لنا ذنوبنا، اللہ بخش دے ذنوبنا،
اللہ جڑے میرے کو گناہ ہوئے نے ربنا اغفر لنا ذنوبنا اللہ میرے گناہ بخش دے فرمایا واسرافنا فی امرنا تے اللہ جڑیاں میرے کو زیادتیاں ہویاں نے اللہ میریاں زیادتیاں بھی معاف فرما دے فی وثبت اقدامنا تے اللہ مینوں توبہ تے ثابت قدم بھی رکھی وانصرنا علی القوم الکافرین تے اللہ کافراں دے اوتے ساڈی مدد فرما پتہ چلا کسے کام دے وچ اللہ تعالیٰ دی مدد درکار ہوئے تے اس تو پہلا کچھ کام کرنے پیندے نے کیڑے کیڑے ربنا اغفر لنا اللہ سانو بخش دے التائبون اللہ سی توبہ کرنے ہیں اللہ تیری بارگاہ دے وچ آ گئے ہیں سانو اللہ کام میں تیرے نال اللہ کام کرنے والا بھی تو ہے اللہ ساڑیاں مشکلیں آسان کرنے والا بھی تو ہے التائبون اللہ سی تیری بارگاہ دے اندر رجوع کر کے آ گئے ہیں گناہ مانے نال لتھڑے ہوئے ہیں ربنا اغفر لنا ذنوبنا اللہ جڑی مصیبت آئی ہے ساڑے گناہ ماندی وجہ تو آئی ہے اللہ جڑی مصیبت آئی ہے اس ساڑے گناہاں دی وجہ تو آئی ہے اللہ اسی گناہاں تو توبہ کرنے ساڑی مصیبت دور فرما دے ربنا اغفر لنا ذنوبنا توبہ دا معنی وے جڑا گناہ ہو گیا ہے اللہ سے وہ دی معافی مانگنے اس گناہ دے بدلے جڑی مصیبت آئی ہے اللہ اس مصیبت نہ اپنے فضل عظیم دے نال ساڑے تو ٹال دے التائبون توبہ کس طرح کر دینے الحامدون اللہ دی تعریف کر دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک بندے نو ویکھیا وہ آیا تے انہیں آ کے دعا منگی آپ نے فرمایا تم دعا منگن بھی جلدی کیتی انہوں نے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں جلدی کیکن کیتی ہے فرمایا دعا دا ادب اے تو پہلا آ تے اللہ دی حمد بیان کر اللہ دی حمد بیان کرنے دے بعد پھر میرے اتے درود شریف بھیج میرے اتے درود شریف بھیجنے دے بعد فرمایا پھر اللہ کو مانگ پھر اللہ کو مانگ الحامدون اللہ دی تعریف کر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بابرکت ذات دے اتے درود شریف بھیج درود شریف بھیجنے دے بعد الحامدون پھر زاریاں کر پھر استغفار کر تے پھر کی کہہ ربنا اغفر لنا ذنوبنا و اسرافنا فی امرنا اللہ سالے کو گناہ ہو گیا ہے اس گناہ دے بدلے اللہ سی مصیبت دے اندر پھنس گئے ہیں اللہ سی پریشانیاں دے اندر پھنس گئے ہیں اللہ کی کہندے نے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر فرمایا میرے بندیا میں تیرے بڑے ہی گناہ معاف کرتا رہنا فوراً تینوں پھڑدا ہی نہیں اس واسطے نہیں پھڑدا کہ تینوں چاہے توفیق مل جائے تو میری بارگاہ دے اندر آ کے توبہ کر لیں میں تینوں توبہ تیری توبہ قبول کر گئے فرمایا تینوں معافی بھی دے دیا تیری آن والی مصیبت نو بھی ٹال دیا حامدون کی کرتے ہیں اللہ جی تعریف کرتے ہیں کی کرتے ہیں اللہ جی السائحون یہ بندے آندے نے مصیبت ٹال دی نہیں اسی پھر انہوں کہنے ہیں نفلی روزے رکھ کیوں نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد کی ہے فرمایا جیڑا بندہ روزہ رکھے افطاری دے وقت دعا منگے اللہ دی دعا رد کردہ نہیں فرمایا توبہ دے اندر کیے حامدون حمد کرنے والے السائحون مصیبتاں آ گئیاں نے نفلی روزے رکھن والے السائحون روزے رکھن والے فرمایا روزے رکھو نفلی روزے رکھو فرمایا افطاری دے وقت آ کے استغفار بھی کرو معافی بھی منگو اپنی حاجت بھی اللہ دی بارگاہ دے اندر پیش کرو اللہ میری یہ حاجت ہے تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جیڑا بندہ افطاری دے وقت دعا منگے گا اللہ دی دعا قبول فرما لیں گے السائحون توبہ دا طریقہ تو سکھونا اگے فرمایا الراکعون فرمایا ایک اور بھی طریقہ ہے کیڑا فرمایا مصیبت آ گئی ہے مصیبت آندی کا دنال ہے گناہ دے نال کا دنال
गुनाहां दे नाल, अस्साइहून अर्राकिऊन, फरमाया होन की कर, मुसीबत आ गई पहले ये दसिया है, नफली रोजा रखिया कर, फरमाया एक होर भी काम करया कर, अर्राकिऊन, फरमाया नमाज हाजत पढ़िया कर। की पढ़िया कर? नमाज एत नियत ते पढ़िया कर, अल्लाह मेरी ये इल्तिजा है, अल्लाह मेरा एक काम है, अल्लाह मेरा एक काम है, अल्लाह तुहाडे अलावा करने वाला कोई नहीं, अल्लाह तुहाडे अलावा इस मुश्किल को आसान फरमान वाला कोई नहीं। अर्राकिऊन, फरमाया 2 रकात नमाज हाजत पढ़। नमाज हाजत पढ़ के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अरशाद फरमाते ने अल्लाह को मंगी अल्लाह अता फरमा देंगे। तौबा तो समझो ना। अब ताइबून, तौबा का माने रजू करना। की करना? अल्लाह की तरफ। किधर रजू करना? अल्लाह की तरफ रजू कर, अल्लाह की हमद बयान कर, नफली रोज़े रख। फरमाया फिर की कर? अर्राकिऊन, रकू कर। फरमाया अस्साजिदून, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमाते ने बंदा जल्ले सजदे की हालत के अंदर हुंदा है सब तो ज्यादा उसले अल्लाह के नजदीक हुंदा है। अस्साजिदून, जल्ले सजदे के अंदर होंदा है अल्लाह दे सब तो ज्यादा नजदीक होंदा है। फरमाया हालत सजदे के अंदर अल्लाह को दुआवां मंगया कर। अस्साजिदून, आ गई ने मुसीबत, रजू कर किदे वल? अल्लाह वल, अपने गुनाहों की माफी मांगते रब्बना फिर लना दुनूबना, अल्लाह साडे गुनाह सानू माफ फरमा दे। फरमाया किकड़ मंग? फरमाया अल आबिदून अल हामिदून अस्साइहून अर्राकिऊन अस्साजिदून, फरमाया सजदे दे अंदर जा। फरमाया सजदे दे अंदर जाके अल्लाह को मंगया कर, इस वास्ते कि सजदे की हालत दे अंदर बंदा अल्लाह दे सब तो ज्यादा नजदीक हुंदा है। अस्साजिदून, फरमाया फिर इत्थे ही गल नहीं मुक गई, अगे भी एक काम गुनाह दे होए और अगला काम शुरू कर दे। अल आमिरून बिल मारूफ, अल आमिरून बिल मारूफ, लोकां नूं नेकी दा हुक्म करया कर। लोकां नूं, मैं एक जगह ते दरस देन गया, मैं उत्थे एक गल बयान की, मौलवी साहब नूं चंगी नहीं लगी। मौलवी साहब नूं चंगी, मौलवी साहब कह लगे शाह ने जो कुछ किया है ना मैनू बड़ा ही जवाब देना पैना है। स्पीकर ते उन्हें आख्या, शाह ने आख्या कि ये नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक बाप अपनी बेटी नूं लैके गया, एक बाप अपनी लैके गया। उन्हें कहा मैं तेरा निकाह करना है, उन्हें कहा मैनू नबी अलैहिस्सलाम को लैके चल पैना। नबी अलैहिस्सलाम को जिस वक्त लैके आया ना, ये बेटियां आले असी सारे तवज्जो करिए इस मसले के उत्ते, जिहड़ी मौलवियां नूं गल नहीं चंगी लगी। असल च ना साडे मौलवियां नूं ये नशा एक लग गया, नशा कि अक्सर मैं ना शेर पढ़ो शेर, नातां पढ़ो नातां, फलाना बड़ी खूबसूरत आवाज़ रखता है, उन्होंने बुलाओ उन्होंने, समझ आई जे गल दी। फिर वेलां दिओ वेलां, जिकन खाजा सलान वेला दे दी ने, ढोल मारन वेलां दे दियां ने, समझ आई ना। फिर इन्होंने वेलां दिओ वेलां, ये अहल हदीस भी बीमार हो गए ने, इस मरज़ के शिकार हो गए, समझ आई। और फिर जो खलोते होंगे ना, वो आंदा जेड़ा जुमला चंगा लगे सुबहान अल्लाह आखी, वो भी चंगी लै बन के छड़ता है महकमा लकार। जेड़ा जुमला चंगा लगे, जेड़ा जुमला, वो फिर उसे जुमले में पढ़ी जाता है, अद्धा घंटा उत्थे ही जाया कर जाता है। कुरान सुनाने वाला इंतजार कर रहा होंगे, जुमलेबाजी करने वाला खड़ा कर देंगे ने उत्ते। वो आंदा जेड़ा जुमला चंगा लगे सुबहान अल्लाह आखी। और कुरान सुनान दे लोगों नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हुक्म भी है, लोगों कुरान सुनाओ। लोगन वाला मेरून बिल मारूफ, फरमाया अमर बिल मारूफ करो लोगों। एलदी सामी उन शायर पाले हुए ने, जान छड़ते ही नहीं, स्पीकर ते खलवा दिए, लगे ही रहते ने, लगे ही रहते ने। अगे जेडे बैठे होंगे ने वो भी नशई ने, उन्होंने भी नशा लग गया है। ये शेर पढ़ेगा, वो कहते सुबहान अल्लाह, नाना खन सुबहान अल्लाह, आंदे क्यों नहीं हूँ? वो सुबहान अल्लाह अंदरों निकलती है कि तेरे आखण ते आखनी ने।
خیر میں گل پیا کردا سا، مسئلہ ہے کیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول وہ باپ اپنی بیٹی نوں لے کے آیا. مسئلے تے ہن چنگے نہ لگدے ہلدی سانوں بھی. باپ اپنی بیٹی نوں لے کے کتھے آیا؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت محفل دے اندر. بچی پوچھ رہی ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اے دسو میرے ذمے خامن دا حق کی ہے؟ میرے ذمے خامن دا حق کی ہے؟ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اگر تیرے جسم دے وچوں اور تیرے خامن دے جسم دے کسے حصے دے اندروں خون یا پیپ نکلے تے تو اپنی زبان نال صاف کرے پھر بھی وہ دا حق ادا نہیں کر سکتی. وہ میں نے کہنے لگا اے مسئلہ تے نہیں سی بیان کرنا. میں کہا کیوں اگر عورتاں اس ایک مسئلے نو سمجھ جان تے کار جناب سکون دا گہوارہ بن جائے تے پیران دے ادو کاروبار انہاں مشرکاں تے بے ایماناں دے ٹھپ ہو جان، ایدہ بددیانتاں دے خائناں دے کاروبار مک جان، جڑے لوکاں دی عورتاں نے اس طرح کر کے ان دا مال ٹھگ دینے تے کھول کے لکھ کے تویز دئی جا رہے ہیں پیاؤ جا کے پیاؤ جوا کے. اہل حدیثاں دے اندر بھی یہ بیماری تے شرک پیدا ہو گیا، یہ بھی تویز لکھنے شروع کر دیتے ہیں. انہاں ظالماں نے الٹیاں سیدھیاں دلیلاں پھر کٹ دے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا تو کہہ رہا تساں یہ مسئلہ نہیں سی کرنا. میں کہا کیوں؟ یہ مسئلہ سنان واسطے نہیں، یہ دین دا حصہ نہیں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے اکثر عورتیں جہنم سے اس واسطے جان گیاں کہ اپنے خامد دیاں نہ شکریاں ہون گیاں. تے آخری میں گل کیتی بعد ویلے مرد گھر جائے نا تے کئی عورتیں انج وجدے نے اگوں جکن 303 دی گولی وجدی ہے جڑے سمجھ آئی نا ٹھا کر کے پہ جاندیاں. سمجھ آئی؟ اچھا یہ تے ہو گیا مرد دا حق عورت ہوتے. کوئی مرد دا بھی حق ہے؟ ہاں ہے. عورت دا بھی حق ہے. فرمایا وہ مرد دن قیامت دے فالج زدہ اٹھایا جائے گا. کی اٹھایا جائے گا؟ فالج زدہ. کیڑا مرد؟ جیڑا مرد اپنی بیوی دا حق ادا نہیں کرتا. اپنی بیوی دا حق ادا نہیں کرتا. تو میرے بھائیوں دین سکھو. عورتوں واسطے بھی احکام نے، مردوں واسطے بھی احکام نے. او مسئلے بیان نہ کرو جڑے لوکاں نے ایک نشئی دی طرح چنگے لگن. او مسئلے بیان کرو جڑے معاشرے دے واسطے چنگے ہون. ایک ہوندا ایک چیز دا چنگا لگنا، ایک ہوندا ایک چیز دا چنگا ہونا. یہ دونوں جو فرق ہے. چنگا لگنا انسان دی فطرت ہے الا ماشاءاللہ. اچھے لوکاں دی فطرت نوں چھڑ کے انسان دی فطرت ہے وہ سہولت نوں پسند کردا ہے، ظاہر نوں پسند کردا ہے، باطن دی طرف توجہ نہیں دیندا. باطن تے حسن تو آگاہ نہیں، باطن دیاں خوبیاں تو آگاہ نہیں، ظاہر دے حسن دے تے مر مٹدا وے. فرمایا او مسئلہ کر جیڑا معاشرے واسطے اچھا ہوئے. معاشرے واسطے ہاں سنن میں اچھا نہ لگے، معاشرے واسطے کی ہوئے؟ اچھا ہوئے. اس قوم کو سخت اپریشن دی ضرورت ہے. کہنے لگے جی تسی بڑی شادی زیادتی والا درس دیتا ہے آج. میں کہا پھر نہ بلایا کرو، میرے کو تے یہ حل ہے، ہوتے کوئی حل نہیں. دین تے سنانے نا جی. خیر میں گل کرتا سا پیا. فرمایا الآمرون بالمعروف. کنیاں چیزاں ہو گئیاں؟ عابد، حامد، صاحب روزے دار، ٹھیک ہے، راکع رکوع کرنے والا، ساجد کی کرنے والا. اگے اے دے بعد چھویں چیز ہے الآمر بالمعروف. الآمر بالمعروف. خود بھی برائی چھڈو، اللہ کو توفیق منگو، اللہ توفیق دے برائی چھڈن دی. خود بھی برائی چھڈو. الآمر بالمعروف، الآمرون بالمعروف. تے جناب لوکاں نوں برائی چھڈن دا حکم بھی دیو. الآمرون بالمعروف. تے ستویں چیز ہے والناہون عن المنکر. خود بھی برائی چھڈو
تے لوکاں نوں بھی کہو جناب برائی چھڈ دیو۔ یہ 7 چیزاں کرنے دے بعد پھر انتے ثابت قدم رہنا والحافظون لحدود اللہ، یہ اللہ دیاں حداں نے، والحافظون لحدود اللہ، پھر جا کے انسان دی توبہ جڑی ہے بارگاہ الہ العالمین دے وچ قبول ہوئے گی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا سنو بندہ جس گناہ کردا ہے نا تے فرمایا او دے دل دے اوتے ایک سیاہ نقطہ پہ جاندا ہے، تبا پہ جاندا ہے، تو فرمایا فَإِن تَابَ، تے جے توبہ کر لے تو پھر اللہ تعالیٰ کی کرتے ہیں وَنَزَعَ وَاسْتَغْفَرَ، اللہ انہوں توبہ کرے تو انہوں مٹا دیندے نے، کی کرتے ہیں توبہ کرے تو کی کرتے ہیں تے اگے فرمایا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے وَاسْتَغْفَرَ، توبہ کیتی ہے، توبہ کرنے کے بعد پھر استغفار بھی کیتی ہے، کی کیتی ہے معافی منگی ہے، فرمایا ساقلا، پھر اللہ اس جگہ نو کلی کر دیندے نے، کی کر دیندے نے کلی کر دیندے نے، فرمایا داغ پیا توبہ کیتی اللہ نے داغ مٹا دیتا لیکن وہ دھبا رہ گیا، پھر بھی نشان رہ گیا کہ اتنے داغ ہے سی، سمجھ آئی نا بات دی، فرمایا ہون استغفار کرے، جس نے استغفار کرے گا ساقالا، اللہ پھر انہوں جناب کلی کر کے داغ بھی مٹا دے گا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ان المؤمنون اذا اذنب ذنبا، فرمایا ان المؤمن اذا اذنب ذنبا، فرمایا جس وقت کسی مومن دے کولوں کوئی گناہ ہو جاندہ ہے کانت نقطۃ سوداء فی قلبہ، اللہ تعالیٰ دے دل دے اندر ایک جناب سیاہ نقطہ پا دیندے نے، دھبا لگ جاندہ ہے، سیاہ نقطہ پہ جاندہ ہے، نقطۃ سوداء فی قلبہ فَإِن تَابَ، اگر وہ توبہ کر لے وَنَزَعَ، اللہ تعالیٰ انہوں مٹا دیندے نے، تے جے توبہ دے بعد استغفار بھی کرے معافی مانگدا رہے اللہ معاف کر دے، اللہ معاف کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے ساقال منہا، پھر اللہ انہوں قلی کر دیندے نے، وَإِن زَادَ زَادَت، فرمایا اگر بعد نہیں آیا توبہ بھی نہیں کیتی استغفار بھی نہیں کیتی، فرمایا وَإِن زَادَ زَادَت، فرمایا پھر وہ پھیلدا چلا جاندہ ہے، پھر وہ پھیلدا چلا جاندہ ہے، وَإِن زَادَ زَادَت، فرمایا پھر وہ پھیلدا چلا جاندہ ہے، حَتَّى يُغَلَّبْ بِهَا، ایتھوں تک کہ وہ دے دل دے اتے غلاب دی طرح چڑھ جاندہ ہے، حَتَّى يُغَلَّبْ بِهَا، نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے پھر وہ غلاب کی ہوندہ ہے، وہ غلاب اے وہ دے سارے دل دے اتے زنگ چڑھا دیتا جاندہ ہے، حَتَّى يُغَلَّبْ بِهَا، جے توبہ نہ کرے تے فرمایا پھر نیکی تے برائی دی تمیز ہی دے اندروں مٹا دیتی جاندی ہے۔ تسی دیکھیا نہیں بعض لوگ انہیں تگڑے ہو جاندے نے، انہیں تکڑے ہو جاندے نے، وہ آندے نے بس آن دیو جکندہ بھی ہے آن دیو لئی جاؤ تے کھائی جاؤ، انہاں دے دلان دی اتے اللہ نے زنگ لا دیتا ہے، غلاب چڑھا دیتا ہے، نیکی تے برائی دی تمیز مٹ گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے حضرت بدھ فرماندے نے کہ فرمایا بنی اسرائیل دے اندر ایک شخص سی، بنی اسرائیل دے اندر ایک شخص سی، ناؤ دا کفل سی، بڑا بگڑیا شہزادہ سی، بڑا مالدار آدمی سی، بڑے پیسے والا بندہ سی، لوگ جناب اکھ چک کے دی اکھ ملا کے گل بھی نہیں سن کردے، جدی عزت دے نال دا دل کردا سی کھیڑدا سی، جدا دل کردا سی مال لٹ لیندا سی، جدے دل کردا سی ہتھی بہ جاندا سی۔ فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں کئی باری او دے متعلق سنیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کسے عورت غیر محرم دی اتے دی نگاہ اٹھ گئی، انہیں بڑی تگو دو کیتی حتیٰ کہ اس عورت میں اپنی گرفت دے اندر لے لیا، جس گرفت دے اندر لے لیا اور عورت دے کو لائی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے
نے گناہ دے واسطے جس وقت مکمل تیاری ہو گئی اس عورت نے رونا شروع کر دیتا، تھر تھر کمبنا شروع کر دیتا۔ وہ کہنے لگا رونی کیوں ہے، تھر تھر کمبنی کیوں ہے؟ وہ کہنے لگی اللہ دا حکم ہے، اے تیری میں اما تیری چیز نہیں، میں چیز کسے ہور دیا، میں تیرا ہاتھ ظالمہ میرے ول ودے گا، دن قیامت کے میں جواب کی دیا گی تے تو جواب کی دے گا۔ فرمایا اللہ تعالیٰ نے او دے دل دے اندر ایسی بات پیدا کی تھی، فرمایا توبہ کر گیا، پیچھے ہٹ گیا۔ فرمایا اس عورت نو کہن لگا جڑے پیسے دیتے رہے او بھی لے جا، تے فرمایا جا چلی جا۔ فرمایا اس رات ہی او دی موت واقعہ ہو گئی۔ او دی اللہ تیرے کم بڑے نیارے نے، اللہ میری تے تیری موت ایمان تے فرما دے، اللہ منو تے تینوں مسلمانہ والی موت نصیب فرما دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے اوتھے راتی وہ بندہ مر گیا، اے بے توبہ اوتھے راتی وہ بندہ مر گیا۔ فرمایا گزرنے والے گزرے او دے دروازے دے اتے نظر پئی تے فرمایا فرشتیاں نے لکھ دیتا ہے، کنے لکھ دیتا ہے؟ فرشتیاں نے لکھ دیتا ہے ان اللہ قد غفر الکفل، اللہ نے کفل نو بخش دیتا ہے۔ اے بے توبہ ان اللہ قد غفر الکفل، اللہ نے کفل نو بخش دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے فرمایا لوگو اللہ دی طرف رجوع کرو، اللہ دی طرف رجوع کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ایک بندہ ہے انہیں 99 بندے مار دیتے ہیں۔ کنے 99 بندے مار دیتے ہیں۔ اللہ کو توفیق منگو، اللہ توبہ دی توفیق عطا فرمائے۔ کہ اللہ دی توفیق تو بغیر توبہ نہیں ہوندی۔ اللہ کو توفیق طلب کریے سارے رل کے، میں بھی تے تسی بھی 99 بندے مارتے، توفیق الہی آ گئی۔ جو توفیق الہی آئی یہ بھی کوئی سبب ہوتا ہے، توفیق الہی آن دا بھی کوئی نہ کوئی کام وہ کو اللہ ایسا کراندے نے، کوئی نہ کوئی ایسا معاملہ وہ کو ہوندا ہے کہ اللہ دی رحمت ہو دیتے نے چھاور ہونی شروع ہو جاندی، اللہ آسانیاں دے رستے کھولنے شروع کر دیندے نے۔ فرمایا 99 قتل کر دیتا ہے۔ بیٹا ایک ڈڑے سوچدا ہے وہ اللہ نو جواب کی دے گا۔ چلا گیا کتھے گیا؟ ایک صوفی دے کول گیا، ایک پیر دے کول گیا، ایک بابے دے کول گیا، کہنے لگا بابا جی اللہ مینوں معاف بھی کرے گا کہ نہیں کرے گا؟ بابا ہی سی، کہ اللہ معافی ملنی کوئی نہیں۔ انہیں کہا 99 تے اگے مارے نے، بابے دا بھی کنڈا کڈو جناب، پورا ہی 100 کرو، معافی دے نہیں ملنی، کام چک کے رکھو۔ فرمایا 100واں بندہ بھی مار دیتا تے 100 پورا مکمل کر دیتا۔ چین نہیں طبیعت دے اندر کہ کسی طریقے میں معافی مل جائے، معافی مل جائے، معافی مل جائے۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ذرا اندازہ کرو نا اس گل میں اتنے یاد رکھو۔ حضرت عمیر، حضرت عبداللہ بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے شیطان نے ایک دن اللہ تعالیٰ عنہ کیا اے اللہ تو آدم دی وجہ تو مینوں جنت چوں کٹ دیتا ہے، کی دی وجہ تو؟ آدم دی وجہ تو اللہ تو مینوں جنت پہ چوں کر دیتا ہے تے اللہ تو مینوں یہ دے غلبہ عطا فرما۔ اللہ تعالیٰ نے فرمایا جا تینوں میں نہ تے مسلط کر دیتا ہے، کہ اللہ کچھ اور بھی زیادہ عطا فرما۔ اللہ تعالیٰ ارشاد فرماندے نے جنی اولاد آدم دی ہوئے گی تیری بھی اینی ہی اولاد ہوئے گی۔ کہہ لگا اللہ کچھ اور بھی زیادہ عطا فرما۔ فرمایا میں بنی آدم دے سینیاں نو تیرا کار بنا دیاں گا۔ یہ بھی باز نہیں آیا، کہنے لگا اللہ کچھ اور بھی عطا فرما۔ فرمایا میں تینوں ایسے وسوسے دیاں گا تو انہاں دے خون دے اندر پھرے گا، جکڑ انہاں دا خون پھرے گا نال نال تیرے وسوسے بھی پھرن گے۔ کہندے اللہ کچھ اور بھی عطا فرما۔ اللہ کہندے نے جا تو انہاں تے اپنے سوار تے پیدل چھڑ دے۔ فرمایا کہن لگا او کی کرن گے؟ انہاں دے مالاں دے اندر تے انہاں دی اولاداں دے اندر اپنی شراکت کر لین گے۔ کی کر لین گے؟ شراکت کر لین گے۔ ایتھے نبی پاک
صلی اللہ علیہ وسلم نے بڑی خاص دعا سکھائی، اللہم جنبنا و جنب الشیطان ما رزقتنا۔ اے جے جس وقت آدمی خلوت دے اندر اپنی بیوی کو ہوئے تو اے دعا پڑھ کے جائے، بس ایڈی گل ہی اگوں سمجھ دو، اللہم جنبنی الشیطان، اللہم جنبنا و جنب الشیطان ما رزقتنا۔ ایتھے پھر شیطان دا ساجا نہیں ہوئے گا، ایتھے انسان دے اندر شیطان شریک نہیں ہوئے گا، ورنہ شیطان تواڈے کھانے دے اندر شریک، تواڈے سفر دے اندر شریک۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے ایک بندہ بسم اللہ تو بغیر کھانا کھاندا ہے، فرمایا شیطان اودے نال بہ کے کھانا کھاندا ہے۔ فرمایا ایک بندہ فرمایا پانی بغیر بسم اللہ دے پیندا ہے، فرمایا شیطان اودے نال بہ کے پانی پیندا ہے۔ فرمایا ایک بندہ کوئی بھی کام ایسا کردا ہے جنوں بغیر بسم اللہ تو شروع کردا ہے، فرمایا شیطان دے اندر شریک ہوندا ہے۔ فرمایا اگر کھانا کھانے دے دوران یاد آ گیا ہے میں کھانا کھانا تے شروع کیتا سی بغیر بسم اللہ تو کیتا سی تے کی پڑھے بسم اللہ فی اولہ و آخرہ، بسم اللہ فی اولہ و آخرہ۔ اور شیطان تیرے مالا دے اندر بھی شریک ہے، شیطان تیری اولاداں دے اندر بھی شریک ہے، شیطان تیرے کھانے پینے دے اندر بھی شریک ہے۔ او دا ایک کوئی علاج ہے، کھانا شروع کر تے بسم اللہ پڑھ کے شروع کر، پینا شروع کر تے بسم اللہ پڑھ کے شروع کر۔ خلوت دے اندر اپنی بیوی زوجہ دے کول جا تے دعا پڑھ کے جا، بسم اللہ دعا پڑھ کے جا، اعوذ باللہ دعا پڑھ کے جا۔ دعا پڑھ کے جائے گا تیرا مال بھی محفوظ ہو جائے گا، تیری اولاد بھی محفوظ ہو جائے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے اور شیطان کی کہنے لگا اللہ کو جو اور بھی عطا فرما۔ سمجھ آئی نا؟ تے بابا جی آدم علیہ السلام کو پتہ لگا کہ اے بھی اللہ دی بارگاہ وچ حاضر ہو گئے۔ کی کہنے لگے؟ کہنے اللہ تو اینوں ساڈے تے مسلط کر دیتا ہے تے میں تیرے فضل دے سوا بچ نہیں سکدا، میں تیرے فضل دے سوا بچ نہیں سکدا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا پریشان ہونے دی ضرورت نہیں، جیڑا خلوت دے اندر دعا پڑھ کے جائے گا، جیڑا بچہ پھر دنیا تے آوے گا میں او دے نال آدم ایک محافظ مقرر کر دیاں گا۔ کی کر کے جائے گا؟ کی پڑھ کے جائے گا؟ دعا پڑھ کے جائے گا تے میں وہ بچہ جس دنیا تے آئے گا فرمایا میں بچے دے نال ایک محافظ مقرر کر دیاں گا۔ حضرت آدم علیہ السلام کہنے لگے اللہ کو جو اور بھی زیادہ عطا فرما، میرے بچے بڑے کمزور نے۔ فرمایا اچھا تیرے بچے تیری اولاد ایک نیکی کرے گی میں 10 عطا فرما دیاں گا۔ فرمایا حضرت آدم علیہ السلام کہنے لگے اللہ کو جو اور بھی عطا فرما دے۔ اللہ تعالیٰ ارشاد فرماندے نے تیری اولاد ایک برائی کرے گی، فرمایا میں ایک ہی رکھاں گا۔ فرمایا تے کو اللہ میرے کو معافی منگن گے تے میں معاف بھی فرما دیاں گا۔ حضرت آدم علیہ السلام نے پھر بھی اپنی دعا جاری رکھی، فرمایا اللہ بڑے بڑے گناہگار بھی تے ہوں گے نا میری اولاد دے اندر، فرمایا توبہ خالص کرن واسطے آ جان گے، توبہ کرن گے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف۔ فرمایا توبہ کرن گے، توبہ کرن گے، توبہ کرن گے، 99 قتل کر کے آ کے بھی توبہ کرے گا میں انہوں معاف فرما دیاں گا۔ کی کراں گا؟ معاف فرما دیاں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے اللہ اکبر۔ میرے کول ایک قوم آئی آ کے کی کہندی اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اللہ کے دعا کرو اللہ صفا پہاڑ سونے نہ بنا دے۔ صفا پہاڑ کادا بنا دے؟ سونے دا بنا دے۔ اللہ تعالیٰ نے جبریل نو بھیجیا، جبریل آئے آگے کہندے نے ان ربک یقرؤک السلام، اے محمد کریم
सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडा रब तुहानू सलाम कहंदा है, तुहाडा रब तुहानू इन्ना रब्बका यक़रउका सलाम, तुहाडा रब तुहानू सलाम कहंदा है। व यक़ूलु लका इन शि'ता अस्बह लहुम सफ़ा ज़हबन, अगर तुसी चाहते हो कि सफा पहाड़ नूं सोने दा बना दिया, मैं ते कोनी कहना है, मैं की कहना, मैं ते कोनी कहना है। सफा पहाड़ ते जनाब दस्त बस्ता मेरे हुक्म दा मुंतज़र है, मैं की हुक्म करा ओ ही हो जाएगा। मैं पहाड़ नूं कवांगा दौड़ना शुरू कर दे, पहाड़ दौड़ना शुरू हो जाएगा। मैं पहाड़ नूं कवांगा उड़ना शुरू कर दे, पहाड़ उड़ना शुरू हो जाएगा। सारी कायनात दस्त बस्ता मेरे हुक्म दी मुंतज़र है। ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं पहाड़ नूं सोने दा हो जा, पहाड़ सोने दा बन जाएगा। लेकिन एक गल याद रखना, ए बाद अगर इन्होंने मेरी नाफरमानी की थी ते फरमाया मैं इन्हों माफ नहीं करांगा। मैं इन्हों बंदे आंदे ने ना अपनी मलाल है, फिर ए बाद गुंजाइश कोई गुंजाइश नहीं, फिर अपनी मलाल है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मंगया फिर की अल्लाह को, फरमाया अल्लाह दूसरी गाल की जिबरील ने, व इन शि'ता फतहतु लहुम बाबुत तौबति वर रहमा। ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगर तुसी चाहते हो ना मेरे ना वास्ते रहमत ते तौबा दा दरवाज़ा खुला रखा, दो ही काम ने, एक ते वे सफा पहाड़ सोने दा बनवा लो, ते एक की कादा दरवाज़ा खुला रखा, तौबा दा ते बोलो तो सही, तुहानू मेरी आवाज़ आउंदी? हर जगह ही पूछना पैंदा मैनूं, आउंदी ते तुहाडी क्यों नहीं आउंदी? सारे जुमे दो एक ही मसला याद रख के टुर जाए कि फरमाया कौम आई उन्हें की क्या असी ईमान ते लियाउने आ, की अपने रब नूं आखो की करे सफा पहाड़ सोने दा बना दे। फरमाया ठीक है हो जाएगा, लेकिन उसके बाद माफ़ी नहीं। फरमाया एक दूजी चीज़ है, अगर तुसी चाहो तो मैं अपनी रहमत ते तौबा का दरवाज़ा खुला रखा। फरमाया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दोवां चो जेड़ी चीज़ चाहिए जे पसंद कर लो, दोवां चो जेड़ी चीज़ चाहिए पसंद कर लो। इन इंज समझो, एक बंदे दे कोल दुनिया जहान दियां तमाम नेमतां मौजूद ने, तमाम नेमतां, मंजी ते पै गया हिल सकदा नहीं, खा सकदा, पानी मर्जी नाल पी सकदा, हरकत कर सकदा, ओहदा माल जिहड़ा कट्ठा कीता उहदे सामने बह के लोग जनाब टिक्के भी खांदे ने, कबाब भी खांदे ने, छोटा गोश्त भी खा रहे ने, जनाब वधिया तो वधिया चीज़ां खा रहे ने। वह वेख रहा वे खा सकदा, बोल भी सकदा, अंदर कुड़दा रहिंदा अल्लाह माल ते मेरा सी याशियां ए पे करते। फरमाया पहाड़ ले लै सोने दा, पहाड़ ले लै सोने दा। अल्लाह को ऐसा माल ना मंगो कि जेड़ा माल बेबरकता और जेड़ा माल ऐसा खबीस माल होवे, ना तेरी सेहत रवे, ना तेरा जिस्म रवे, ना तेरी अकल रवे, ना तेरी भूख रवे। समझ आई ना गल दी? तेरा कख पल्ले ना रवे ते माल दा कोठा तेरा भरे आवे, उस माल दा फायदा है वे? थोड़े बंदे बोलते तुसी भी बड़ा, तुसी आंदे यार मैं अगले दिन सोचता था बड़ी सोहनी वाह भी चलती थी। मैं क्या जे नवाज शरीफ दरबारी इमरान खान ए साडे जेहड़े चौधरी ने इन्हां दा बस चलदा वे ना, ये कहन सवेरे वाह का जोड़ा ना 1 लीटर एने का लभेगा जे, मजाक नहीं करता मैं। IMF ने कहा वाह ते टैक्स ला दो, पाकिस्तानी अवाम साह भी लै सकती नहीं, और ये सारियां तो रजे या तबका है, तो फिर भी लुटन तो बाज आउंदे नहीं। समझ आई जे? यही है गल। फरमाया अगर चाहते हो सफा पहाड़ में सोने का बना देंगा, लेकिन याद रखा जे अगर गलती हो गई माफ़ी लभनी कोई नहीं, माफ़ी लभनी कोई नहीं, गलती हो गई माफ़ी लभनी कोई नहीं। अगर चाहते हो तो मैं तौबा का दरवाज़ा ते रहमत का दरवाज़ा खुला रखा,
تے پھر تیرے کو جن بھی گناہ ہو گئے نے رب سمجھ دیا ایک باری آ جائیں آئیں صحیح۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بندہ فرمایا انہیں کنے قتل کر دیتے نے؟ فرمایا انہیں 99 قتل کر دیتے نے۔ 99 قتل کرنے دے بعد کسی صاحب علم دے کول گیا، کہنے لگا معافی لب جائے گی۔ فرمایا آواز آتی ہے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا ان اللہ غفور رحیم۔ وہ آتے صحیح اپنے نفر نو تنگی وچ محسوس نہ کر، تینو احساس ہو گیا ہے تیرے کو گناہ ہو گیا ہے، کوئی معاف کرنے والا بھی ہے وے۔ فرمایا تینو پتہ لگ گیا ہے معافی کتوں منگنی ہے، ایک باری آ کے معافی مانگتے صحیح، پھر ویکھو معافیاں دین والا انج معافی دے دے گا تینو تو کے صاف ستھرا کر کے تیرے دل دے اندر بھی کوئی داغ نہیں رہن دین لگا، بلکہ تیرے دل بھی خلی فرما دے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماتے نے اے انہوں آکھیا انہیں اے بدان دی بستی چھڑ دے، بدان دی بستی خدا دی قسمیں کس میں سوچنا اللہ دیاں بے شمار نعمتاں نے پاکستان میں ایک بھی حاکم کو بندے دا پتر آ گیا نا ایک اللہ کو ڈرنا لایا، اگر رات نو آیا تو صبح تسی دیکھو گے اللہ دی رحمت ظاہر ہو جائے گی۔ یہ بھکھا ملک نہیں، یہ بھکھا نہیں ملک، انہاں نو بھکھا بنائے ہے کیوں؟ یہ مثال سمجھو، ایک فقیر گلی جو گزرتا ہوں ہے نا روز منگن آتا ہے نا، اینو تسی 1 کروڑ روپیہ دے دیو، کنا؟ یہ سویرے پھر منگن آئے گا، یہ سویرے پھر یعنی 1 کروڑ روپیہ تم نے اس واسطے دیتا ہے نا کہ یہ ان رام دی زندگی لیکن دی عادت ایسی ہے وہ انہوں چھڑے گا۔ یہ سارے حکمرانہ دی یہی مثال ہے، ملک بھکھا بے شمار اللہ دیا رحمتاں تے اللہ دیا نعمتاں جو اس ملک ویچنے کدھرے بھی نہیں، لیکن وجہ کی ہے یہ اللہ دی طرف رجوع کرنے واسطے کوئی بندہ تیار نہیں۔ سمجھ آئی تھی نا گل دی؟ آواز آندی ہے فرمایا بداں دی بستی چھڑ دے، کنہ دی بستی؟ بداں دی بستی چھڑ دے۔ فرمایا بداں دی بستی چھڑ کے فرمایا نیکاں دی بستی دے اندر چلا جا، صحبت صالح ترا صالح کند، صحبت طالح ترا طالح کند، اور نیکاں دی صحبت میں جب بیٹھ جا اللہ تینوں نیک فرما دیں گے۔ بداں دی صحبت دے اندر بیٹھے گا تو بد ہو جائیں گا، نامراد تے بد بخت ہو جائیں گا۔ فرمایا اے بستی چھڑ دے جا کتے، فرمایا نیکاں دی بستی دے اندر چلا جا جتھے اللہ تے اللہ والے رہندے نے ہوتے پہنچ جا، اللہ تینوں معاف فرما دے گا۔ فرمایا نکلیا بستی دے اندروں سفر شروع کیتا ہے، سفر شروع کر بیٹھا ہے، جناب اسرائیل آ گیا ہے۔ اسرائیل جس وقت آیا ہے انہیں روح قبض کر لی ہے، مفسرین محدثین لکھ دے رہے جناب جس وقت عالم نزادہ دیتے تاری ہویا ہے سینے دے بل بھی رینگ نہ ہویا، نیکاں دی بستی دی طرف جا رہا سی، آسمان والے نے فیصلہ کر دیتا ایدی نیت خالص سی، اے توبہ کرنے واسطے مکمل طور تے توبہ کرنے واسطے تیار سی، بلکہ توبہ کر چکے سی، سینے دے بل گسیٹتا ہویا اپنے جسم نو نیکاں دی بستی دی طرف جا رہا سی۔ روح قبض ہو گئی، روح جس وقت قبض ہو گئی اور فرشتے آ گئے، کون آ گئے؟ فرشتے جہنم دے بھی آ گئے تے جنت دے بھی، انہاں آکھیا اساں کھڑنا ہے، انہاں آکھیا اساں کھڑنا ہے۔ فرمایا زمین ناپ لو، کی ناپ لو؟ فرمایا جکن پہاڑ اللہ دے حکم دے تابع نے، زمین بھی اللہ دے حکم دے۔ فرمایا زمین نو نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اللہ نے حکم دیتا سکڑ جا، کی کر؟ کیوں؟ میرے بندے نے خالص توبہ کیتی ہے، سکڑ جا، سکڑ جائی۔ زمین دی پیمائش کیتی گئی تے اس بستی تھوڑی رہ گئی سی جڑی نیکاں والی بستی سی، کنہ والی؟ نیکاں والی بستی سی۔ اللہ کے التجا کرنا اللہ سانو بھی توبہ دی توفیق عطا فرما۔ آخر دعوانا الحمدللہ۔